میں تہانوں اک عرض کر دینا، ایہہ تقریر کتاب وچ نہیں ہوندی۔ کتاب وچ کجھ ہور لکھیا ہوندا اے، اوہنوں فیر پلٹ کے ویکھنا ہوندا اے بئی ایہدے وچ کی اے۔ ایہہ ہر جگہ تے حضور ابو بکر نوں نال کیوں رکھدے؟ دیکھو نا، اک سوچ پیدا ہوندی اے بھئی صحابہ تے ہور وی ہن، ایہہ ہر جگہ تے ایہنوں کیوں نال رکھدے صدیق اکبر سائیں نوں؟ تو ایہہ نکتہ وی حضور آپ کھول گئے۔ جی ہاں، ایہہ نکتہ وی حضور آپ، ایہہ راز وی آشکار فرما گئے۔ جدوں حضرت ابو ذر ول منہ کر کے تے فرمایا، یا ابا ذر زر غبا، ابو ذر وقفے نال ملیا کرو، محبت ودھدی اے۔ کیوں جی حضرت صاحب، حدیث شریف اے نا، وقفے نال ملیا محبت، روز نہ ملیا کرو، وچ وقفہ کریا کرو، محبت ودھدی اے۔ تے حضور دا فرمان ہووے تے بھائی جی غلط تے ہو ہی نہیں سکدا۔ تہاڈا کی خیال اے؟ فرمان حضور دا ہووے تے غلط ہو سکدا اے؟ ایہہ پکا اے، وقفے نال ملیا کرو، محبت ودھدی اے۔ حضور نے ابو ذر نوں فرمایا، یا ابا ذر۔ تے سن تے ساریاں لیا، تے وچ ابو بکر وی اے۔ آہ ہر ویلے والی گل پیا دسنا، ہر ویلے والی۔ جدوں سن ابو بکر صدیق نے لیا تو سرکار نے اگلی سویرے حاضری نہ دتی۔ ایہہ ابو بکر دی دنیا اے کہ ہر اوہ کم کرنا اے جیہدے نال حضور دا عشق ودھدا جائے۔ ہر اوہ کم کرنا اے جیہدے نال حضور دی محبت۔ حضور نے فرمایا، مینوں غریباں چ رہنا پسند اے۔ تے ابو بکر بڑے امیر اے۔ جدوں ایہہ سنیا نا بئی سرکار نوں غریب پیارے لگدے نیں، تو اوہناں سارا مال ونڈ دتا۔ بئی جے سوہنیا تینوں پیارے غریب لگدے ہون تے محبوبا اساں مال نوں رکھ کے کی کرنا اے، اسی اوہ بن جائیے جو یار نوں پسند اے۔ توجہ ہے حضرات کہ نال؟ ذرا رمز سمجھنا، رمز سمجھنا ذرا۔ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ تسی تقریر سننا وی جاندے ہو، صدیقی صاحب نے تہاڈی بڑی سوہنی تربیت فرمائی اے۔ حضرت سرکار نے فرمایا کہ محبت ودھدی اے، وقفہ کریے۔ ابو بکر سویرے کوئی نہ آئے۔ تے جدوں نہ آئے تے حضور فرماندے نیں، بھئی اج ابو بکر نہیں آیا۔ بلال، اج ابو بکر نہیں آیا۔ ہائے ہائے ہائے، اجے پہلی غیر حاضری ہوئی تے فرمایا ابو بکر نہیں آیا۔ تو حضرت بلال عرض کیتی، سرکار میں انہاں نوں باہر جاندیاں ویکھیا۔ فرمایا جا بلال، بلا کے لیا۔ حضرت بلال گئے تے سرکار نوں بلا لیاندا۔ تو سرکار نوں جدوں بلال پاک لے کے آئے تو حضور فرماندے نیں، ابو بکر اگے توں اینا وقفہ نہیں سی کدی پایا، اج وقفہ لما کیتے ای۔ تو عرض کیتی، سرکار تساں کل آپ ہی تے ارشاد فرمایا اے کہ وقفہ کیتیاں محبت ودھدی اے، تے اسی آکھیا تھوڑا وقفہ کر لئیے۔ تے حضور فرماندے نیں، ابو بکر، ایہہ دوجیاں نے آکھیا اے۔ ہائے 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 ہائے۔ ابو بکر، ایہہ دوجیاں نوں آکھیا اے کہ وقفہ کرو تے محبت ودھدی اے۔ توں نہ ملے تے محمد پاک دا اپنا دل نہیں لگدا۔ ہائے ہائے۔ بھائی ہن سمجھ آئی اس گل دی کہ نہ آئی؟ بھائی ہر ویلے نال کیوں رکھدے آ؟ بھائی صاحب، گل ایہہ وے، سرکار دا اپنا دل ابو بکر توں بغیر نہیں لگدا۔ تہانوں پتہ نہیں صدیق اکبر دا بارگاہ نبوی چ رتبہ کی اے۔ رازدار مصطفیٰ، واقف اسرار مصطفیٰ، واقف۔ ایہہ جملہ یاد رکھنا، حضور ہر بندے دا رازدار ہوندا اے۔ حضور دے رازدار ابو بکر صدیق۔ ہر بندے دے مشیر ہوندے نیں، کجھ ہوندے نیں، مطلب، ایہہ سارے بیٹھے ہو، سارے ہی بیلی ہو۔ کجھ اوہ بیلی ہوندے نیں جنہاں نوں بندیاں نوں باہر کڈھ کے کلیاں گل کری دی۔ ایہہ دوجیاں نوں آکھی دا اے، توں بیٹھا رہو تے دوجیاں نوں جان دے، تیرے نال گل کرنی۔ حضور فرماندے نیں، لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ آپ فرماندے نیں، اگر محمد عربی دی یاراں the list which کوئی اس رتبے تے ہو سکدا اے جیہڑا خلوت دا یار ہووے، تے ایہہ اعزاز اللہ نے ابو بکر صدیق نوں ہی عطا فرما رکھا اے اپنے نبی واسطے۔ عالم جنت، عالم ارواح، عالم دنیا، عالم برزخ، عالم حشر، عالم جنت، اک ایسی تھاں نہیں جتھے ابوبکر صدیق نبی توں وکھرا ہووے۔ بھائیا، میں کسے تھاں تے وکھرا وکھا تے سہی۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب؟ تقریر ہو گئی، میں انج دی آندی اے جیہڑی تہانوں پیا دساں۔ کہ بھائی صاحب، آپ سمجھو تے سہی نا، میں کوئی جگہ تے وکھاؤ جتھے صدیق رسول اللہ سرکار توں، سائیاں توں وکھرے ہوئے ہون۔ اور سننا، گل نوں توڑ اپڑائیے، توڑ اپڑائیے نا گل نوں، فیر پتہ لگ جاندا بھئی گل کہنا کی چاہ رہے۔ حضرت کہنا ایہہ چاہ رہے، کاش کوئی رمز نوں سمجھے، کاش کسے دے پلے گل پے جائے۔ ویسے تہاڈے تے اگے ہی پئی اے۔ مینوں اس گل تے یقین کامل ہے بھئی جیہڑے تسی میرے سامنے بیٹھے ہو نا، تہاڈے پلے تے ایہہ گل اگے ہی ہے۔ اور تسی خوش نصیب ہو جنہاں نوں معرفت ابوبکر صدیق حاصل ہے۔ جیہڑے بندے جناب ابوبکر صدیق دے بارے، سنی بندے ڈگمگا جاندے نا بعض اوقات گل کردیاں ہویاں، اوہ اصل دے اندر ابوبکر صدیق دی ذات اور شخصیت دی معرفت نہیں رکھدے۔